اس کتاب دے اندر کوئی بھی شک نہیں. قرآن کہندا ہے ان الصلاۃ تنہا عن الفحشاء والمنکر، بے شک نماز فحاشی تو روکتی ہے، بے شک نماز برائیاں تو روکتی ہے. ہاتھ رکھیا جے اپنے سینے دے اتے، ہاتھ رکھیا جے ذریعہ ہاتھ رکھیا جے. او لوگو اسی نمازاں بھی پڑھی جانے ہاں تے رشوت بھی کھائی جانے ہاں، اسی نمازاں بھی پڑھی جانے ہاں تے سود بھی کھائی جانے ہاں، اسی نمازاں بھی پڑھی جانے ہاں تے بدکاریاں بھی کری جانے ہاں، اسی نمازاں بھی پڑھی جانے ہاں تے غیبت بھی کری جانے ہاں، اسی نمازاں بھی پڑھی جانے ہاں تے چغلی بھی کری جانے ہاں، اسی نمازاں بھی پڑھی جانے ہاں تے حسد بھی کری جانے ہاں، اسی نمازاں بھی پڑھی جانے ہاں تے ملاوٹ بھی کری جانے ہاں، اسی نمازاں بھی پڑھی جانے ہاں قتل بھی کری جانے ہاں، نمازاں بھی پڑھی جانے ہاں یتیماں دا مال ہڑپ کری جانے ہاں تے نمازاں بھی پڑھی جانے ہاں جھوٹیاں قسماں بھی کھائی جانے ہاں. اللہ اکبر اللہ. نمازاں بھی پڑھی جانے ہاں، ایک دوسرے دی عزت ڈاکہ بھی ماری جانے ہاں. اللہ اکبر اللہ. ہائے افسوس قرآن تے کہندا ہے اللہ دی نماز ہے برائی تو روک دیئے. میری نماز نے مینوں برائی تو نہیں روکیا، میری نماز مینوں برائی تو نہ روک سکی. پتہ لگیا رب دے اندر قرآن، رب دے قرآن دے اندر کوئی شک نہیں، ساڈیاں نمازاں دے اندر ضرور ضرور کوئی نہ کوئی کمی ہے. ساڈی نماز سانو برائی تو کیوں نہیں روک رہی؟ میرے پیغمبر نے فرمایا ہے نماز قرآن کہہ رہا ہے، قرآن سچی کتاب ہے. قرآن نے آکھیا نماز برائیاں تو روک دیں دیئے. نماز پڑھ جس طرح محمد رسول اللہ نے نماز پڑھی ہے، نماز پڑھ جس طرح ابو بکر نے نماز پڑھی ہے رضی اللہ تعالیٰ عنہ. تے انشاءاللہ میں آج اتھے بے کے تو اڈے نال وعدہ کر رہا ہاں، میرے نبی دی سنت کے مطابق نماز پڑھ، میرے نبی دے پیچھے پیچھے چل. اگر تینوں نماز نے برائی تو نہ روکیا تے تیرے ضرور دل دے اندر خوف ضرور پیدا کرے گی.